بارگاہ پیش کرنے یا اللہ پہنچا یا اللہ پاک کلام پاک دا ثواب کلام پاک دا ثواب نبی پاک دے واسطے نا نبی پاک دے آبا و اجداد عام امت المؤمنین اہل بیت تصحابیات تابعین تبع تابعین تمام اولیات دے ارواح پاکاں نوں پہنچا یا اللہ پاک اسلام پاک دا سوال قوم پاک دا سوال نبی پاک دے وقت نال سارے سارے حاضری دی طرفوں آپ منور صاحب رحمت اللہ دے روح پاک نوں خصوص سن پہنچا یا اللہ پاک آپ منور صاحب رحمت اللہ دے روح پاک نوں سارے طرفوں خصوص سن پہنچا اللہ مغفر ہو اللہ مرحم ہو اللہ جل قبرہ روضتم من ریاض الجنہ اللهم اجعل قبره روضة من رياض الجنة اللهم اجعل قبره روضة من رياض الجنة اللهم اغفره اللهم ارحمه يا الله سلام دان دے جن نے فوت رحم خود پہنچا یا رب العالمین بعد سارے میرے بن سکتا اللهم ثبتنا على الاسلام وفقنا مع الامام یا اللہ قدم دی محفل دی برکت دے نال حاضرین سارے دے سارے گناہ معاف فرما مشکلات دور فرما نفس اور شیطان دی شر تو محفوظ فرما یا اللہ پاک سارے حاضرین بریاں خیالات تو محفوظ بریاں سوچاں تو محفوظ بری محفل تو محفوظ رکھ اللہم ثبتنا علی الاسلام وتوفنا مع الامام یا اللہ پاک آفر صاحب جیڑا علم پڑھے ہے قرآن پاک پڑھے ہے نظم کمال سارے قبول و منظور فرما یا اللہ پاک کوئی سستی ہوئی معاف فرما دے کوئی سستی ہوئی معاف فرما دے شفاعت کر دے اللهم ثبتنا على الاسلام وتوفنا مع الايمان انت ولينا في الدنيا والاخره توفنا مسلمين والحقنا بالصالحين صلى الله تعالى على رسوله سيدنا مولانا محمد وعلى اله وصحبه اذان کی سارے احباب کی وضو تازہ کر رہے ہیں جس طرح پہلا اعلان کیتا سی کوئی دوست کوئی ساتھی بند کیتے نماز